مولا کے ناشر خدا حاجت روا مشکل کشا آپ دی آمد دے موقع دوتے خرچ کی تے دستی تا لوگو اسی علی نال پیار کرن والے تے علی علی کرن والے سبحان اللہ قصیدہ حق دے وریدہ پڑھنا قصیدہ مولا جناب یار پورا قصیدہ پڑھ کے سناؤں گا پھر محبوب دے غلاموں آؤ چلتے آؤ اج مولا کے ناتی آمد دن نے محبوب علیہ السلام نے غلاموں حضرت سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ آپ